امام زین العابدین والوے کہ یزید نے پوچھا بچہ کون ہے؟ انہاں کہا حسین دا پتر علی دا پتر ہے. کہنے لگا ایک بچ کے آ گیا انہوں بھی قتل کرو. اس ویلے سیدہ زینب آ کے نہ حضرت امام زین العابدین کے سامنے کھلو گئی تے آپ فرما لگیاں ظالمہ نبی دا باغ اجاڑ دیتا ہی تیرا دل اجے بھی نہیں رجیا. ایک پھول بچے محمد دے بھاگ اے دے بچو محمد دی نسل ٹوٹی انہوں بھی توڑنا ہے. سیدہ زینب اس ویلے للکاریاں یزید دے دربار جتے فرما دی میں مدینے ٹری رب دی رضا سمجھ کے نہیں بولی, میں کربلائی میں رب دی رضا سمجھ کے نہیں بولی, میں پتر بارے میں رب دی رضا سمجھ کے نہیں بولی, میں ویر قربان ہوندے دیکھے میں رب دی رضا سمجھ کے نہیں بولی. میں قیدن بن کے کربلا تو ملک شام دمشق تک تے تیرے جیل تے قید خانیاں تک آ گئیاں میں رب دی رضا سمجھ کے نہیں بولی. پر جے کسے زین العابدین نو ہاتھ لگایا نا میں نو نہیں پتا قیامت کدوں ہونی ہے. پر آج چھولی اٹھا کے انج دی بد دعا کرانگی رب آج ہی قیامت برپا کر دے بیکھو. اس ویلے سیدہ زینب پتہ نہیں کیڑے لہجے چے بولیاں یزید کھب گیا. انہیں پوچھا کون ہے بی بی؟ انج لگ دا جی میں علی پیا بول دا ہوں. زین العابدین زین العابدین کیوں کیا جاندہ ہے؟ ایک دن نماز پڑھ رہے شیطان سپ دی شکل چایا, سپ دی شکل چاہ کے نہ تے زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دے پاؤں دا انگوٹھا مبارک انہیں اپنے منہ چ ڈالیا کہ اے ذرا توجہ ہٹ جائے. پر امام زین العابدین اس سے خشوع تے خضوع نہ نماز پڑھ دے رہے. ساڑیاں نمازاں دا کی حال ہے؟ سانو جیڑی چیز کدرے یاد نہ آوے امام زین حضرت امام ابو حنیفہ کو لے کے بندہ آ گیا بڑا پریشان کہنے لگا لاجپال میں بڑی قیمتی چیز کدھر رکھ کے بھول گیا کو وظیفہ دو سو یاد آ جائے. آپ نے فرمایا جا 1000 رکعت نماز نفل پڑھ کے آ. وہ بندہ گیا تھوڑی دیر دے بعد نہ مٹھائی دا ٹوکرا چوک کے لے آیا کہندا یاد آ گئی ہے. آپ نے فرمایا نفل کنے پڑھے؟ کہندا جے دوجا ہی پہ پڑھدا سانو جڑی شاید کدھر یاد نہ آوے نماز چ یاد آ جاندی پر انہاں دیا نمازاں دا خیال کر. شیطان نے سپ بن کے تے امام زین العابدین دا پاؤں دا انگوٹھا منہ چ ڈال لیا. پر آپ اسے خضوع نہ نماز پڑھ دے رہے. انہیں دوبارہ کوشش کی تھی پھر ہٹ کے آیا پھر انگوٹھا منہ چ ڈالیا آپ پھر نماز پڑھ دے رہے. انہیں تیسری مرتبہ حرکت کی تھی نا تے آپ نے پھر کوئی توجہ نہ فرمائی. جب نماز مکمل ہوئی تے ڈنڈا لے کے شیطان دے پیچھے دوڑے. شیطان دوڑتا جاوے تے غیب تو آواز آوے تو زین العابدین ہے تو زین العابدین ہے تو زین العابدین. اس دن تو آپ دا نام مشہور ہو گیا زین العابدین. زین سارے بولو زین یعنی عبادت کرنے والے دا حسن. ایسے زین العابدین سن ایسے زین العابدین. ایک دن نماز پہ پڑھ دینا تے مکان نو آگ لگ گئی. اللہ نہ کرے کسی دے مکان نو آگ لگے تے پورا محلہ کٹھا ہو جاندے. سارا محلہ کٹھا ہو گیا لوگ آگ بجارے تے امام زین العابدین اندر نماز پہ پڑھ دے. لوگ آوازاں دے رہے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ اے رسول اللہ دے بیٹے اے ابن رسول اللہ اے ابن رسول اللہ. پر آپ نماز پڑھی جائے لوگ آگ بجائی جا رہے. آپ جب نماز مکمل ہوئی نا تے آپ نے سلام پھیریا تے اس طرح کر کے ویکھ کے فرماتے نے ایک گھر نو کی ہویا ہے؟ عرض کیتی حضور اگ لگی اساں بڑیاں آوازاں دتیاں تساں سنی نہیں تے ہس کے فرمان لگے جدو تسی اگ پہ بجاندے سو میں دوزخ دی اگ پہ بجاندا سا. زین العابدین بولو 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 سبحان اللہ. اس گھر دے سجدے بڑے مشہور ہیں. اجازت ہوئے تے رنگ دیواں بے مرشد نال میں کدے بولیا نہیں. جدا مرشد حسین ہے وہ بولے سبحان اللہ. جڑا بولدا نال ہاتھ چکے میں پتہ لگے گواہی دے رہا کہ میں حسین نہیں ہاں.
نانا انہیں سجدے کر دے کہ دینا عائشہ صدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ پاؤں سوج جاندے نے ساری رات سجدے کر کے تے عرض کی تھی سید عالم صلی اللہ علیہ وسلم تسی تھوڑا جا گیا کرو انہیں سجدے کر دیو. حضور نے فرمایا افلا اکون عبدا شکورا, فرمایا عائشہ میں دا شکر گزار بندہ نہ بنا جنہیں عبداللہ دے یتیم پتر نو نبیان دا امام بنا دیتا. سجدے ابو نو سجدہ کردہ ویکھیا تے بیٹی اینا سجدہ کر دیئے, اینا سجدہ کر دیئے, اینا سجدہ کر دیئے. کچھ لوگ ہوندے نے جنہ دیاں راتاں سجدے چ گزر دیاں نے, کچھ او لوگ ہوندے نے جنہ دی رات ایک سجدے چ گزر دیئے تے کچھ او ہوندے نے انہ دی رات مک جاندی ہے انہ دا سجدہ ہی نہیں مکدا. سیدہ ایڈا لمبا سجدہ کر دیا رات مک جاندی ہے تے صبح کہندی ہے رات بڑی چھوٹی بنائی جے, لمبی بناؤ میں رج کے سجدہ تے کر لواں. تے مدینے دی عورت آ کے کہندی ہے سیدہ ایڈے لمبے سجدے کیویں کر لیندی ہو, ایڈی لمبی رات ایک سجدے چ. تے آپ فرماندیاں رات لمبی کدوں ہے, اج تے ایک واری سبحان ربی الاعلی لذت نال پڑھیا تے رات مک گئی. فرماندیاں میرا جی کردا کدے ازل تو لے کے اب تک ایک رات ہو جائے میں ساری رات ایک سجدے چ گزار جاواں. تے جدو اوس زہرہ دے پتراں تے تیاں دی واری آئی تے پتر نے نیزے تے تلواراں دی نوک تھلے سجدہ کیتا. تے جدو بیٹی دی واری آئی امام زین العابدین فرماندے نے ساڈا قافلہ مدینے تے ٹریا تے مکے آیا سی, مکے تے ٹرے تے کربلا گئے. 2 محرم نو کربلا ڈیرے لگے, 7 محرم نو پانی بند ہویا, 10 محرم نو قربانیاں ہویاں. تے آپ فرماندے نے 11 12 13 محرم نو اسی قیدی ہو گئے تے کوفے دے بازاراں چ آئے. آپ فرماندے نے کہ اسی ابن زیاد دے دربار چ ٹرے قیدی بن کے تے ملک شام دمشق دے بازاراں تک یزید دے دربار چ قیدی بن کے گئے. یزید دی قید چ نکلے مڑ کربلا آئے, لاشاں دفن کیتیاں تے لاشاں دفن کر کے مڑ مدینے آئے. فرماندے نے مدینے تو لے کے مدینے آن تک انہ 6 مہینے چ انہیں امتحانات دے باوجود میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھیا. ویکھ اس خاندان دے سجدے او بولو اے بولو بولو سبحان اسی فجر پڑھن جائیے تے ظہر تو بعد پہلے گھر آ جانے, اسی ظہر دی نماز پڑھن جائیے تے عصر تو پہلے گھر آ جانے, اسی عصر پڑھن جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہیں, مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں. او دی قدرت دا ارادہ سی کوئی انج دا نمازی بھی آوے پر جاوے نہ. جدو آئی نہ کربلا دا دن تے حسین علی مقام نے سجدے چ سر رکھ کے آکھیا میں آ گیا ان میں جانا کوئی نہیں. ظالم نے تلوار اٹھائی تے تلوار چلا کے تے جدو سجدے چ سر قربان کیتا نا, میرے نبی نے فرمایا قیامت نو ہر ایک اس حالت وچ اٹھے گا جڑی حالت وچ مریا سی. کدے غور کرو ہانڈو گجراں والا والیو, جدو قیامت دا دن تے محشر دا بازار ہونا, دنیا نے قبراں چ اٹھنا, حسین نے سجدے چ اٹھنا, حسین نے سجدے چ اٹھنا. اس خاندان دے سجدے بڑے مشہور ہیں. مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ کو کسی نے کوفے چ پوچھا سی علی تو بڑی عبادت کرنا ہے تے جدی عبادت کرنا کدی دی زیارت کیتی ہے. فرمایا ان تعبد اللہ کانک ترا فان لم تکن تراہ فانه یراک. وہ جڑی میرے نبی دی حدیث دی تشریح کر دیں, آپ نے فرمایا تو ایک باری رب ویکھن دی گل کرنا ہے. فرمایا مالی ایک سجدہ کر لینا, دوسرا کدی کیتا ہی نہیں جب تک رب دی زیارت نہیں کر لینا. نانے دے سجدے انج دے ہون, ابو دے سجدے انج دے ہون, ماں دے سجدے انج دے ہون, بہناں دے سجدے انج دے ہون. حسین دا سجدہ انج دا ہوئے تے پھر جڑا کروں امام نکلنا ہے انہیں زین العابدین ہی بننا ہے نا, پھر زین العابدین ہی بننا ہے. ایک دن امام زین العابدین نماز پہ ادا کر دینا, آپ دے بیٹے حضرت امام محمد باقر بچپیاں دے اندر رڑدیاں کنویں چ جا کے ڈگ پئے. ماں دی چیخ نکل گئی, کہن لگی لجپالا میرا باقر کنویں چ ڈگ پیا جے. امام زین العابدین نماز پڑھی جا رہے, ماں چیخاں مار دی ہیں,
نالے کہندی ہے باکر کنویں چ ڈگ پیا نوجوان جڑ ویلے امام زین العابدین نماز فارغ ہوئے بیوی نو پوچھدے نے کیوں چیخا مارنی ہے عرض کیتی لاج پالا باکر بڑی دیر تک کنویں چ ڈگ پیا ہن تے مر گیا ہوے گا امام زین العابدین ٹورے ٹورے کنویں دے قریب گئے اپنی بادو نیچے کیتا امام باکر نو چکے باہر کڈیا ماں وے کے حیران رہ گئی امام باکر دا لوں وی گلا نہیں ہویا امام زین العابدین فرما دے کہ تیری من کے نماز چھڑ دیندا پھاٹا پہ جانا سی میں سودا ہی اودے نال پیا کردا سا جیڑا گاٹے پہنی نہیں فرمایا میں سودا ہی رب نال کر لیا وہ گھاٹے نہیں پہن دیندا یا فرمایا گھاٹے رب نال سودے کریے تے نہیں پہندے گھاٹے جے سودے رب نال کریے او امام زین العابدین دا میں تذکرہ چھیڑن لگا ایک دن آپ نا جنگلے چ گئے سیر کرن نال بیلی بھی سن جدو دسترخوان سجایا نا تے کولو ہرنا دا ٹولا نکلیا تے آپ ایک ہرنی نو فرما دنے آجا ساڈی دعوت قبول کر اسی تے ایڈے سخی ہیں نا کہ سانو جمعے والے دن مسجد دی جھولی چ 10 روپے پانے پہنتے 20 واری سوچ لینی ہے نا اسی منگتے نو کھانا او دینے جڑا ساڈا بچ جائے کپڑا او دینے جڑا ساڈے پامن دے قابل نہ رہے جتی او دینے کسی نو جڑی ساڈے پامن دے قابل نہ رہے پر انہوں سخاوت نہیں کہندے سخاوت انہوں کہندے نے اپنے گھر 3 دن فاقہ ہوئے تے بوئے تو منگتا بھی خالی نہ جاوے سخاوت انہوں امام زین العابدین دا دسترخوان سجا احباب بیٹھے تے ہرنی کولوں گزری جنگل وچ فرماتے نے آجا کھانا ہی کھا لے میرے نال وہ بھی آ گئی دیگر ہرنیاں بھی آ گئی کچھ پرندے گزر دے انہوں نے بھی بلا لیا وہ بھی آ کے بیٹھ گئے تے کھانا کھاندہ دوست کہہ لگے حضور یہ جانور تو آڈی بولی تے تسی جانوران دی بولی کیویں جان دے ہو آپ نے فرمایا میں اس محمد دا دوت رواں جڑا پتھرہ نال گلاں کرتے فرمایا اینا دے منہ جو تے پھر زبان ہے ساڑھے نانے تے پتھران تو کلمے پڑھا لیں گے جنہ سے زبان ہی کوئی نہیں یہ وہ امام زین العابدین رضی اللہ تعالیٰ واقع کربلا دے بعد ساڑھے کل کربلا دے واقع 2 چشمدید گوانے ایک سیدہ زینب ایک حضرت امام زین العابدین 2 چشمدید گوانے جنہ اپنی اکھیاں نال واقع کربلا دیکھا تے پھر امت نو سنایا اج اونا 2 گواہاں چوں میں ایک گواہ دا تذکرہ کرن لگا جدا نام حضرت سیدنا امام زین العابدین کربلا دے میدان دے اندر امام زین العابدین دی عمر مبارک ایک روایت چاہتا ہے کہ ابن سعد نے لکھا کہ 11 سال سی محدث ابن جوزی دے مطابق تقریباً 13 سال سی اور ایک روایت میں پڑھیا کہ آپ دی کربلا دے میدان چ عمر 23 سال سی آپ دے والد گرامی امام حسین نے تے امی دا نام حضرت بی بی شہربانو میدان کربلا چ امام حسین دیاں 3 بیویاں سبھی ایک حضرت بی بی شہربانو انہ دے بیٹے دا نام امام زین العابدین ایک دا نام سی حضرت ام لیلہ اے حضرت امام شہزادہ علی اکبر دی امی جان سے اور ایک دا نام سی حضرت ام رباب اے حضرت بی بی سکینہ تے حضرت شہزادہ علی اصغر دی امی جان سے حضرت بی بی شہربانو آپ دے بیٹے حضرت امام زین العابدین نے انہ 3 ماما نے اپنے اپنے لال محمد تو قربان کر چھوڑے امام زین العابدین دی چونکہ عمر مبارک بھی چھوٹی سی کربلا دے میدان چ آپ شدید بیمار سن بخار بڑا سی ایک خیمے چ چمڑے دا بستر بچھا کے تے آپ نو لٹایا گیا تے آپ اس بستر تے لیٹے رہے 3 دن لگاتار بے ہوش رہے امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے بھی آخری ویلے کربلا دے میدان چ جد ہوش آیا تے سنیا کہ بابا بھی جا رہے ہیں اس ویلے آپ اٹھ کے تے کربلا دے میدان وال دوڑے تے دروازے چ جا کے زمین تے گر پے امام حسین اٹھا کے لیا کے لٹایا فرمایا تو بیٹا لیٹ جا عرض کی تھی بابا میں اتھے جانا جتھے میرا ویر اکبر گیا ہے
سینے لگا کے فرمایا تیرا حصہ آج کوئی نہیں. عرض کی تھی بابا میں کربلا دے میدان تو بعد جدو قیامت دا دن آنے تے شہزادے علی اصغر نے اپنے پسلیاں ٹریاں وکھا لینی. قاسم نے اپنا چھلنی وجود وکھانا. اصغر نے تیر دے حلق دے تیر وکھانے. میں بابا مولا علی نو کی وکھاواں؟ فرمایا پتر میں تیرا بھی حصہ چھوڑ کے چلے ہوں. عرض کی تھی بابا میرا حصہ کی ہے؟ فرمایا جدو تیران دے نشان وکھاون گے تو زنجیران دے نشان وکھا لے. میرے بعد تیرے ہتھاں تے پیروں چ زنجیراں پہنائیاں جانیاں. فرمایا پترا جدو میری سواری مدینہ واپس آئی نا کربلا دے میدان جو خیمے وال تے میری سکینہ ابو ابو کہہ کے رونا ہے. انہوں سینے لگا کے تے پراواں تے پیواں والا پیار دے دی میں تیرا کربلا دا حصہ پورا ہو جائے گا. تے آخری ویلے آقا نے فرمایا آجا ذرا میرے سینے لگ میرے کو سینے جو فیض لا جڑا قیامت تک ولیاں نے تیرے سینے چ لینا. فرمایا میں نانے دی زبان چوس کے فیض لیا تو میرے سینے جو فیض لا. اس ویلے سینے نہ لگایا وہ سارا فیض جڑا امام عالی مقام کل سی وہ سارا فیض امام زین العابدین نو دے دیتا. تائیوں میرے نبی نے فرمایا سی لوگوں جو کچھ خدا نے میرے سینے چ رکھا سی میں ابو بکر دے سینے چ رکھ دیتا. جدو ہجرت دی راہ صدیق نے کنڈ تے مصطفیٰ نے چکیا تے سینہ مصطفیٰ لگا نا کنڈ نال. تے ہجرت دی راہ جدو غار ثور ول گئے مدینے آ کے میرے آقا نے فرمایا اے او ابو بکر نہیں جیڑا مکے وسدا سی. سونیا اے کیڑا ہے؟ فرمایا دا کنڈ رات اس محمد دے سینے نہ لگی جو خدا نے میرے سینے چ رکھیا میں یہ دے سینے چ رکھ دیتا. کربلا دے میدان چ اسے حسین نے پھر اپنا سینہ اپنے پتر دے سینے نہ لگا کے فرمایا پترا میں محمد کو فیض لیا تو میرے کو لیلا قیامت تک ولی تیرے کو لیندے رہنا. اس ویلے امام زین العابدین فیض عطا کر کے امام علی مقام جدو کربلا دے میدان چ گئے. ہن آئیے کربلا دے بعد امام علی مقام دے پتر زین العابدین دا کردار میں آپ احباب نو عرض کراں. نوجوانوں جدو میدان کربلا چ امام علی مقام شہید ہو گئے نہ تے جدو حضرت امام زین العابدین بھی بے ہوش ہو گئے اس ویلے ایک شخصیت سی جن نے موقع نو سنبھالیا. اس شخصیت سی حضرت سیدہ زینب سلام اللہ علیہ رضی اللہ تعالی. جے لکھاں سلام نہ حسین دے سجدے میں تے کروڑا سلام نے زینب دے سجدے میں. جنہ موقعوں تے عورتاں وین کر دیاں نے نہ انہاں موقعوں تے زینب سجدے بھی کر دی سی. حضرت جی جدو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے سر مقدس نو اتار کے تے ندے دی نوک تے لٹکایا گیا نا. حضرت امام علی رضا کو کسی نے پوچھا سی کہ حضور کربلا کی امام حسین نو کتنے زخم آئے سن؟ کو کہندا 72 کو کہندا 82 کو کہندا 103. تسی دسو. امام علی رضا نے رو کے فرمایا چنگی گل جے نہ پوچھیں. انہیں عرض کی تھی سونے تسی نہ دسو تے کون دسے گا؟ امام علی رضا نے فرمایا کربلا چ میرے دادے حسین نو اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے. سارا بدن حسین سخیدہ تیرا نال پروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا. امام موسیٰ کاظم کو کسی نے پوچھا حضور کربلا دے میدان چ امام حسین گھوڑے تو زمین تے کتنی دیر چلے؟ آپ نے فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے. پوچھن والے عرض کی تھی حضور گھوڑے تو ڈگ دیں تے 1 منٹ نہیں لگتا 9 کیوں لگے؟ فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے سے تھی نہ زمین تے سی. حضور کتھے سن؟ فرمایا 9 منٹ تک امام حسین دے جسم مبارک نو یزیدی اپنی نیزیاں یا نوکاں تے چوک کے پھرتے رہے. ایک دوسرے وال سٹدا سی تے دوسرا تیسرے وال سٹدا سی. دسو اس ویلے سکینہ کیویں روندی ہوے؟ اس ویلے سیدہ زینب دا کی حال ہوندا ہوگا؟ نوجوانوں امام علی مقام دی لاش مبارک تے انہاں ظالمہ یزیدیاں گھوڑے دوڑا دیتے کہ گھوڑے دیاں ٹاپاں دے نال ہڈیاں بھی ٹوٹ جاون. سارا کچھ کرن دے بعد یزیدیاں تو نہ ویکھیا گیا تو نہ امام علی مقام دے خیمے نو اگ لگا دیتی.
امام علی مقام دیا گھر دیا خواتین پردہ دار کدے ایک خیمے چ جاندیاں او سڑ جاندا، دوسرے چ جاندیاں او سڑ جاندا، تیسرے چ چلیاں جاندیاں۔ سیدہ سکینہ خیمے دے باہر کھلو کے بابا ول ویکھ کے بابا بابا کہہ کے رو رہی ہیں۔ ایک یزیدی نو خیمے نو اگ لگا کے ٹریا نا، یزیدی تے جاندا جاندا سیدہ سکینہ دیا نا کناں دیاں والیاں کھو کے لے گیا، کن پھٹ گئے تے سیدہ سکینہ دے کناں چ خون دا فوارہ نکلیا۔ سکینہ دوڑ کے حضرت زینب دے خیمے چ گئی تے حضرت زینب اس ویلے خیمے چ عصر دی نماز پڑھیاں پڑھ دیاں سن۔ تسی سبحان اللہ کہنی سی یار، سامنے ویر دا کی حال پیا ہوندا تے زینب نماز عصر دی پی پڑھ دی۔ ادھر سلام پھیریا تے سیدہ سکینہ رو کے کہندی پھپھو جانا میرے کھنا ول ویکھو، ایک یزیدی میرے کھنا دیاں بالیاں اتار کے لے گئے۔ سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی، کہندی سیدو پانی پی لو۔ سیدہ زینب نے پہلے سکینہ نو گوچ رکھ کے فرمایا بیٹی صبر کر، ساڈے امتحان مکن والے تے انہاں دے امتحان شروع ہون والے نے۔ ادھر عورت نے پیالہ سامنے عرض کیتی سیدہ پانی پی لو، پیالے ول ویکھ کے فرما دیا جدا حسین ورگا ویر دنیا تو پیاسا ٹر جائے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاتا۔ عورت کہنے لگی میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں، سیدو میرا پانی قبول کرو، میرا بھی کربلا چ حصہ پہ جائے۔ سیدہ زینب پانی دا پیالہ لے کے سکینہ دے لبا نہ لگایا تے سکینہ کہتی پھپھو جان یہ پانی پلانا تے پہلے میرے ویر زین العابدین نو نہیں پلا دے دی۔ سیدہ زینب پانی دا پیالہ لے کے زین العابدین دے خیمے چ آئیوں، العابدین بیوش نے سرد چمکے فرمان لگیاں، وے اٹھ پترا یتیم ہو گیا ہے، اٹھ وے پترا اٹھنا لے امامت سوال لے۔ زین العابدین دے لبا کے نول پیالہ لگایا، پیالہ ہٹاؤ کے فرمان لگے پردیسیاں الپیار کرنے والے کون فرما دیا اکا کول تیری پھپھو زینب آئی عرض کی دی پھپھو جی پانی پہلے تسی پی لو، فرما دیا تو چھوٹا پہلے تم پی لائی۔ پیالہ ہٹا کے فرمان لگے پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے، پھر میری نکی جی سکینہ نو پھلا دیو، او تے میرے نالو بھی چھوٹی ہے۔ سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ دے لبناؤں لگایا، سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر نو کیوں نہیں یہ پلایا؟ فرما دیا کہندہ پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے۔ سکینہ پانی دا پیالہ پکڑے آؤ، کربلا دے میدان والا دھوڑ پئی آؤ۔ سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی رک جا کتے چلی ہے، مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ چھوٹیاں پہلے پینا ہے میں اصغر نو پلان چلی ہوں، او تے میرے نالو بھی چھوٹا ہے۔ سیدہ سکینہ نو ٹھوکر لگی گئی، پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا، اے طاقت ہندیا انہاں زور نہیں لایا، او بیٹھے من رضائی دنیا کو پیاسے ڈرے گئے، او تین دنی دے سائیں۔ سیدہ سکینہ نے دوڑ کے جا کے سیدہ زینب چکے اپنے خیمے چلے جائے، تھپکیاں دے رہیاں تے مغرب دی اذان دی دور کدھروں آواز آئی تے سیدہ زینب نے مغرب دی نماز دی نیت کر لی۔ آمد توہانو دسا اور رات جڑی پہلی رات سی جڑی زینب تے سکینہ نے حسین دے باج گزاری، اور رات کی میں دی رات سی 11 محرم دی رات ہوئی نا، تے سیدہ زینب فرما دیا میں عشاء دی نماز پڑھی تے رات اندھیرا گہرا ہویا تے میں خیال آیا سکینہ کدھر نظر ہی نہیں آ رہی۔ آپ فرما دیا میں دائیں بائیں ویکھاں دیاں نال پیار کرنے والے ذرا توجہ کرے آجے۔ 7 سال دی امام دی بیٹی دی سکینہ تے دکھاں دے پہاڑ ہو گئے۔ سیدہ زینب فرما دیا میں سارے خیمے چ سڑیاں چ ویکھیا پر خیم مینوں سکینہ کدھر نظر ہی نہ آوے۔ آپ فرما دیا رات اندھیرا گہرا ہو گیا، ادھی رات دے قریب پر سکینہ کدھر ملے نہ، آواز دے دیا سکینہ کتھے میں بیٹھی تے فرما دیا کرنا چ امام حسین دی آخری آواز گونج دی ہے میری سکینہ دا خیال رکھے آجے، میری سکینہ دا خیال رکھے آجے۔ آپ فرما دیا ڈھونڈ دیا میں جڑے ویلے کربلا دے میدان آئی
لوکو کلیجہ پھٹ جاندہ ہے سیدہ زینب فرما دیا میں بیکھے آؤ سکینہ امام حسین دیا لتن جو پھوار کے لٹی ہوئی ہے قریب آگے فرما دیا نی سکینہ نی دیئے تھے کی پہ کرنی ہے کہن لگی پھوپی اماں بابا دے سینے دے سوندی رہی ہو سینے دے سونے آئی سو فرمایا نی سینے دے سونا والی ہے بابا دے قدمہ جو کیوں لٹھی ہے کہن لگی پھوپی اماں سینہ تے تیرہ نل چلنی ہو گیا ابو دا سینہ نہیں ملی قدمہ چی لیٹ گئی سیدہ زینب چکے خیمے والا ٹور پہیاں سکینہ مڑ کے کہن لگی بابا خیمے جو پھر جاؤں گی تے وعدہ کرو روز سینے تے سلونایا کرو گئی امام حسین دی لاش پھڑ کے گئی سیدہ زینب رو دیا خیمے والا جا رہی ہوں فرما دیا شالا مرنا اوہ پیر کسے دے نہ ہون نمانیوں بہنا اونٹ دبا کر کے تے سالن بنا کے جدو دوپہر ویلے کھانا کھاون واسطے بیٹھے تے سارا سالن خون بن گیا ایک یزیدی امام زین العابدین آ کے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کہ انہیں کہ تیرا اونٹ بیمار سی آپ نے فرمایا میرا کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا اسا تیرا اونٹ دبا کر کے سالن بنایا صبح دی محنت کی تھی کھانا کھان دا ویلا آیا سارے لشکر نو بھوک لگی تے سالن خون بن گیا تیرا اونٹ بیمار سی آپ نے فرمایا ظالموں میرا کیڑا اونٹ ذبح کیتا جے کہنے لگا جڑا اونٹا دی قطار چ 5ویں نمبر دا اونٹ سی ایسا او ذبح کیتا ہے امام زین العابدین دی چیخ نکل کے تو رو کے فرماتے نے ظالموں نے کیوں ذبح کیتا ہو دیتے میرا ویر اکبر مدینے ہوں بیٹھ کے آیا سی آپ نے فرمایا ہن میں تینوں دسا میرا اونٹ بیمار نہیں اصل گل کی کہنے لگا کی آپ نے فرمایا تو سانو جتنا ذبح کرنا کر لیا اور رب نے حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا ساڑھے امتحان مک گئے تو ہاڑے شروع ہو گئے فرمایا ہن ذبح ہون دیاں باریاں تو ہاڑیاں آ گئیں اسی پاس ہو گئے ہن تو ہاڑیاں امتحانہ دے ویلے آگے تے ذبح ہون دیاں باریاں تو ہاڑیاں آ گئیں 3 دن یزیدی کربلا دے میدان چ رہے تے انہاں ظالماں نے اپنی لاشاں دفن کر لئیاں امام حسین تے آپ دے رفقا دی لاشاں اونجی کربلا دے میدان چ بکھری آ رہی 6 مہینے تک بکھری آ رہی 2 طرح دی روایت کہ چند دن بعد قریب جڑا گاؤں سی اس گاؤں والیاں نے آ کے امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں دفن کیتیاں ایک روایت چاہوندا کہ جدو کئی مہینے دے بعد سیدہ زینب تے امام زین العابدین یزید دے دربار تو واپس آئے تے کربلا چ گزرے تے ویکھیا لاشاں اونجی بکھریاں سیدہ زینب نے اس ویلے پہچان کے اکٹھیاں کر کے نشانیاں دسیاں تے امام زین العابدین نے لوگاں نال مل کے لاشاں دفن کیتیاں غریب تو غریب دا کوئی مر جائے نا تے 4 لوگ جنازے نو کندھا دین آئی جاندے حسین دے پتراں دیاں لاشاں بکھریاں تے کندھا دین والا بھی کوئی او کو مر جائے تے لوگ سارا پنڈ شام نو افسوس کرنا ہوندا او دے گھر لاشاں دا ڈھیر لگیا تے افسوس کرنا بھی کوئی نہیں دفن کرنے والا بھی کوئی نہیں 3 دن دے بعد ابن سعد نے اعلان کر کے آکھے انہاں نو قیدی بنا لو امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں پہنا دتیاں گئیاں رسول اللہ دیاں دیاں نو اونٹاں تے بٹھایا گیا کتار اونٹاں دی تے او جڑا پچھلا اونٹ سی نا او دے تے حضرت سکینہ دی واری آئی 7 سال دی امام دی بیٹی اس اونٹ تے بیٹھی پہلے اونٹ دی مہار امام زین العابدین نو پکڑائی گئی ایک ہاتھ چ مہار ہے ایک ہاتھ چ نیزہ جدے تے امام حسین دا سارے ذرا تصور کرو باپ دے سیرے چو خون پتر دے چہرے تے پیڑے گئے امام زین العابدین کدے ابو وال ویکھ دے کدے بیڑیاں وال ویکھ دے مڑ کے ویکھ دے تے رسول اللہ دیاں پردہ دار دیاں اونٹاں تے قیدن بن کے بیٹھی تے آسمان وال ویکھ کے کہندے نے جنہ دکھاں وچ دل بر راضی تے سکھ ہونا تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے 13 سال دی عمر ہوئے تے انہیں لمبے سفر ہو میری ملت دے نوجوانوں جدو قافلہ ٹورن لگا تے سیدہ زینب فرما دیا پتر زین العابدین نے ظالمانو کہہ ذرا مینوں جاندے جاندے ویر دی لاش تے کولو لے کے جایا جے میں جاندی واری آخری ویر نو سلام تے کہہ لواں نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب
تن بنے کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے خبر رسول دی حلی نوجوانوں قافلہ جدو مدینہ تو کربلا آیا ادوں بھی اگے اگے حسین اج قافلہ کربلا تو مدینے والے جانے ہن بھی اگے اگے حسین دا سر نوجوانوں امام علی مقام دا قافلہ ترے آؤ سیدہ زینب جڑے ویر دی لاش ول ویکھے آؤ سیدہ زینب تڑپ گئی آؤ سکینہ بابا بابا کہہ کے روندی نوجوانوں جڑے ویلے بیڑیاں پہنو کے امام زین العابدین ٹورے اگے آؤ نوجوانوں کربلا دے میدان چ نکلے اگے ایک بازار آیا اوتھے کہ کسائی بکری پیا دوا کھردا امام زین العابدین رو پے نالے کسائی ول ویکھ کے فرما دے کسائیا اے بکری نو پانی پلایا کہ نہیں پلایا کہن لگا جی مینوں مسئلے دا پتہ ہے جدوں جانور نو ذبح کریے پانی پلائی نہ پانی بھی پلایا یا نہ پٹھے بھی پائے امام زین العابدین دی چیخ نکل گئی فرما دینے ہو کتنے ظالم ہو جانورانوں پانی پلا کے ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر چھڑے ہو نوجوان امام زین العابدین جا رہے سارا دن قافلہ ٹردا رہے آؤ جڑ ویلے شام دا ویلا آیا او پچھلے اونٹے سکینہ بیٹھی ہے سارا دن عورتیں کدے دائیں ہوں کہ بابا بل ویکھ دی آئی کدے بائیں ہوں کہ بابا دانے دے تے سر ویکھ دی آئی نالے بابا بابا کہہ کے روندی آئے جدوں اندھیرا چھا گیا ہو سکینہ نو ہیڈی دور تو بابا نظری نہیں اور سکینہ عورتیں اٹھ کے کھڑی ہو گئی ایک ظالم یزیدی نے موت تھپڑ مارے ہو سکینہ عورت زمین تے ڈگ پئی نوجوان قافلہ ٹردا جا رہا سیدہ سکینہ ڈگ پئیاں اچانک امام حسین دا سر والا نیزہ زمین جو تھب گیا یزیدی زہر لگا دینے نیزہ اتھڑتا ہی نہیں ایک یزیدی نے آکے کھوڑا مارے امام زین العابدین کہنے لگا اپنے اپنے نو کچھ ٹردا کیوں نہیں امام زین العابدین نے ہاتھ جوڑ لے کہنے لگے بابا کوڑے نہیں کھدے جاندے بابا دسو ٹردے کیوں نہیں امام حسین دے لباچی آواز آئی کہ میں ٹرا میری سکینہ ڈگ پئی میری سکینہ ڈگ پئی امام زین العابدین دوڑن لگے پیروں سے بیریاں آنے دوڑیا جاندہ نہیں کہن لگے پپی اماں ذرا بیٹھیا جے سکینہ کتھے ڈگ پئی سیدہ زینب دوڑ کے قافلے دے پچھے آئیاں دیکھیا سکینہ ریتے لیٹی نالے کہندی اکبر ٹھہر جو مینوں نال لے جاؤ چاچا یا پاس میں ڈگ پئی جے کہن لگی بابا کوئی نہیں سنگا تسی ٹھہر جاؤ سکینہ ڈگ پئی ہے سیدہ زینب جو کہ سینے دے نال لایا کہن لگی پپی اماں ایک یزیدی نے تھپڑ مارے تھپکی دے کے فرما دیے سکینہ نیدیے تھوڑے دن اور صبر کر جاؤ دیکھی قیامت تک میرے نانے دی امت تیرے لنگر بڑھ دی روے گی نوجوانوں لے آکے اپنے اونٹ تے بٹھایا انشاءاللہ مسافر کوئی نہ تھی ککھ جنا تھی بھارے تاڑی مار اڑانا باہوں اسیاں پہ اڈن ہارے لوکو شالا مسافر کوئی نہ تھی کتھے مدینہ تے کتھے کوفے دے بازار شالا مسافر کوئی نہ تھی ککھ جنا تھی بارے
تو کوہاں گجرا والا والے جدو ٹریا نا قافلہ تے کوفے دا بازار آیا آپ روندے جا رہے امام زین العابدین کے لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا پہ تک دے اے او گلی سی جتو حضرت مولا علی دینا سیدہ زینب گزری تے شہزادی بن کے گزری اج ہوئی کوفے دی گلی تے زینب قیدن بن کے پہ گزرتی اتھو کدے سیدہ زینب گزری سن اپنے ابا مولا علی دے نا تے لوگوں نے پھلان دیا پتیاں نچھاور کی دیا سن اج اوئی کوفے دی گلی تے حسین نال جا رہی ہیں تے لوگ کھجورا پہ سٹ دینے کہ پردیسی آئے نے کھجورا دیو کوکھ لگی ہو ایک سکی کھجور ایک چھوہارا حضرت سکینہ دی گوچ آ کے ڈگا آپ نے کھجور منچ ڈالی سیدہ زینب منچ انگلی ڈال کے چھوہارا کڈیا فرما دیا سکینہ نہ تیے کدھر صدقہ ہی نہ ہوئے اسی صدقے نہیں کھاندے سارا جگ ساڑھے صدقے تے پلدا ہے واو سیدو توڑے صبر تو صدقے ایک بابا امام زین العابدین کو لا کے کہنے لگا کیوں رونا ہے کیوں رونا ہے آپ فرماتے ہیں بابا میں نے پوچھنا کیوں رونا فرمایا قرآن کے اندر وَبِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اللہ فرماتا یعقوب دا ایک یوسف گواچا تے رو رو کے باپ دیا اکھاں نبینیاں ہو گئی فرمایا میں نے کہنا نہ روما او دا ایک یوسف گیا سی میرے سارے یوسف ہی ٹول گئے فرمایا میرے سارے یوسف ٹول گئے کیوں نہ روما میری ملت دے نوجوانوں امام زین العابدین ایک بندہ کے کہنے لگا نہ رو تو کو کلا قیدی نہیں بنیا رب دا نبی یوسف بھی قیدی بنیا آپ نے فرمایا یوسف تے میری قید وچ فرق بڑا ہے انہیں کیا فرق کیے آپ نے ارشاد فرمایا قید یوسف دی تے قید عابد دی اس وچ فرق ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں تے 40 سالاں پچھوں یوسف اے مل پیا باپ تے بھائیاں روز قیامت پی کر دے گیا اے میرا باپ جدائیاں فرمایا میری تے یوسف دی قید چ فرق بڑا ہے یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے دار تے 40 سال بعد پھر باپ تے پتر مل پے تے میں اپنے باپ نو کتھے ڈھونڈا نوجوان کوفے دے بازار چ جا رہے تھے کمائی بڑے نہیں نا سکی روٹی دے 2 ٹکر لے کے سیدہ زینب کو لائی کہنے لگے بیٹی روٹی کھا لے تو بھوکی پیاسی تے قیدن لگنی پردے سن اے او زینب ہے جدا شوہر عبداللہ بن جعفر مدینے دا سب تو بڑا تاجر سی بابا جی جدے بوئے تے سوالیاں دیا انہیاں کتاراں لگ دیاں سن کہ حضرت امام حسین ورگے سخی نے کدے نہ کیا زینب تھوڑی سخاوت کر بچیاں لے بھی جوڑ تے متھا چم کے فرما دیاں ویرا میں نو انج لگدا جویں رب میں نو دیندا ہی ونڈن واسطے او جڑی پیڈی ونڈن والی سی اج مائی سکی روٹی دے ٹکر دے کے کہندی ہے تیے روٹی کھا لے روٹی ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے اسی صدقہ نہیں کھاندے مائی ویکھ کے کہنے لگی تھی یہ تو کون ہے فرمایا اماں جڑے قیدی ہونا انہوں دیاں برادریاں نہیں پوچھی دی مائی کہنے لگی میں اس تو پوچھ رہی ہوں میں نے تیرے وچوں مدینے والی فاطمہ دی خوشبو ہوئی انہیں مہینے بعد انہیں دکھاں میں انہیں مہینے بعد پردیساں چا ماں دی گل چھڑی تے سیدہ زینب رو پئی رو کے فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی کہنے لگی بیٹی جدو میں جوان سا تے مدینے رہندی سا میں سیدہ زینب دے گھر نوکرانی حضرت فاطمہ دے گھر کر دی رہی ہاں میں حضرت بی بی فاطمہ دے برتن دھوندی سا فرما دیا اماں انہاں ویلے دی کو گل ہی سنا کلیجہ پھٹ جاندا ہے ماں دا ذکر سنا میں کہنے لگی بیٹی ہے جڑی میں سکی روٹی دے ٹکر لے کے آئی ہیں پتہ کیوں فرمایا کیوں کہنے لگی ایک دن میں سیدہ زہرا دے برتن پہ دھو دی سا تے سیدہ میں نے فرما لگی بی بی کتھے دے رہن والی
عرض کی سیدہ میں کوفے دی رہن والی کوفے دا نام سن کے سیدہ فاطمہ رو پئی اب پوچھا سیدہ روئی کیوں ہوں آپ نے فرمایا بی بی یہ گل دسن والی نہیں پر ایک گل کراں یاد رکھی عرض کی جی سیدہ فرما دیاں کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں چوں کہ قافلہ پردیسیاں تے قیدیاں دا گزرے گا انہوں نے بھوک بڑی لگی ہونی تیرے کول ہو سکیا تو انہوں پردیسیاں نو کھانا کھلا دے انہوں نے پیاس لگی ہوئے گی جی ہویا تو انہوں نے پانی پھلا دے مائی کہہ دیا جب بیڑے چ بیٹھی سان تے سنیا باہر گلی چ قیدی پہ گزر دے میں نے وہ سیدہ زہرا دی گل یاد آئی میں ویکھیا گھر چ روٹی کوئی نہیں سکی روٹی دے ٹکر ملے تے ہوئی لے جائیں سیدہ زینب دی چیخ نکل گئی کہ ماں نے ادوں پیار کیتا سی آپ رو رہی ہیں تے مائی کہندی بیٹی رونی کیوں ہے فرما دیا ماں انہاں ویلے دی کوئی ہور بھی گل سنا مائی کہندی جدو میں مدینے بس دی سا نا ادو سیدہ زہرا دی کوئی چھوٹی جی بچی تھی ادا نام زینب سی میں لوریاں دیندی سی سیدہ رو کے فرمان لگی اما میں اوئی زینب زینب میں یاں مائی دیاں چیخیں نکل گئیاں رو کے کہن لگی ربا اتیوں نبی دیاں دکریاں نے بازاراں چھ لوگ انہاں دا شرما تے حیاواں دے نال انہاں دا نام بھی نہیں سن لیندے اے لعنتی نبی دیاں دکریاں نو قیدی بناؤ کے بازاراں چ لے آئے قدم پھڑ کے کہن لگی سیدہ میں کوفے دیاں پر میں کوفی نہیں میں بے وفا نہیں ہوں تیری اماں دی نوکرانی ہوں سیدہ میرے لی بدعا نہ کرے آجے سیدہ نے جھولی پھیلا لئی عرض کر دیا نیلی چھت والے آن اس اماں نے پردیساں وچ بازاراں چ سانے اپنا پرونا بنایا ہے جدوں قیامت دھیاڑا آوے تے معاشر دے بازار جنوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دے ساڈا پرونا سمجھ کے قیامت دے بازار چ معاف کر مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ چ ڈگی تے مائی دی روح پرواز کر گئی جنہ دکھاں وچ دل بھر راضی سکھنا تو بارے نوجوانوں بس پھر یزید دربار وچ قافلہ آیا رستے چ کی ہویا پھر کدے سنا مانگا امام زین العابدین جدو بیڑیاں پا کے تے ہتھ کڑیاں پہنا کے امام زین العابدین جدو آئے نا یزید دے دربار چ پیش کیتے گئے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری اس ویلے حضور ایک صحابی بیٹھے سن اٹھ کے فرمان لگے نہ مارو لان دیا نہ ہونٹاں میں نبی نے چوم دیا ویکھیے کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دینے فرمایا میرا ادب کرنا تے ادا کردا ہی نہیں جڑا محمد دے موڈے تے کھیڑدا رہے امام زین العابدین والوے کہ یزید نے پوچھا بچہ کون ہے انہاں کہا حسین دا پتر ہے علی دا پتر ہے کہنے لگا ایک کیوں بچ کے آ گیا انہوں بھی قتل کرو اس ویلے سیدہ زینب آ کے نتے حضرت امام زین العابدین دے سامنے کھلو گئی تے آپ فرما لگیاں ظالمہ نبی دا باغ اجاڑ دیتا ہی تیرا دل اجے بھی نہیں رجیا ایک پھول بچے محمد دے باغ اے دے وچوں محمد دی نسل ٹوٹی اینو بھی توڑنا سیدہ زینب اس ویلے للکاریاں یزید دے دربار جتے فرما دی میں مدینے ٹری رب دی رضا سمجھ کے نہیں بولی میں کربلائی میں رب دی رضا سمجھ کے نہیں بولی میں پتر بارے میں رب دی رضا سمجھ کے نہیں بولی میں ویر قربان ہوندے دیکھے میں رب دی رضا سمجھ کے نہیں بولی میں قیدن بن کے کربلا تو ملک شام دمشق تک تے تیرے جیل تے قید خانیاں تک آ گئیاں میں رب دی رضا سمجھ کے نہیں بولی پر جے کسے زین العابدین نو ہاتھ لگایا نا مینوں نہیں پتا قیامت کدوں ہونی ہے پر آج چھولی اٹھا کے انج دی بد دعا کرانگی رب آج ہی قیامت برپا کر دے بیکھو اس ویلے سیدہ زینب پتہ نہیں کیڑے لہجے چ بولیاں یزید کم گیا انہیں پوچھا کون ہے بی بی انج لگدا جویں علی پیا بولدا انہیں آکھیا حسین دی بہن تے علی دی بیٹی زہرا دی بیٹی یزید ڈر گیا امام زین العابدین وال ویکھ کے کہنے لگا تیرا بہاج ہار گیا تے میں جت گیا او ویکھ میرے ڈھول پہ بجدے نے فتح دے نکارے پہ بجدے آپ نے فرمایا کہ میں کہنے لگا تیرے باپ دا سر تھال تے میں تخت تے بیٹھا اج تسی ہار گئے تے اسی جت گئے ساڈے نکارے پہ بجدے نے دمشق دی جامع مسجد وچ جمعے دی اذان دی آواز اشہد ان محمد رسول اللہ
امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرمان لگے اذان دین والے تو نے محمد دی قسم اتھے ہی چپ کر جاؤ. وہ چپ کیتا تے آپ یزید نو فرما دنے تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے. یزید تو گل نہ بنی, کہنے لگا نانا تے تہاڈا یہ فرما پھر تو ہار گیا تے اسی جیت گئے ہاں. کہنے لگا او کیویں فرمایا میرا ابا کو تیرے تخت واسطے لڑیا, میرا باپ تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے. فرمایا جڑا محمد دے موڈیاں تے بیٹھ جائے تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہے. فرمان لگا, کہنے لگا پھر لڑیا کیوں؟ آپ نے فرمایا تو چاہندا سا ساڈے نانے دی اذان بند ہو جائے, حسین چاہندا سی میرے نانے دی اذان ہوندی رہے. فرمایا آ جڑے تیری فتح دے ڈھول پہ وجدے نے تے نقارے پہ وجدے نے اے شام ویلے بند ہو جانے نے تے تیرا تخت کل مٹ جانا ہے. ساڈے نانے دا نقارہ اج بھی وجدا ہی, ساڈے نانے دا نقارہ کل بھی وجنا ہی. تے اے جڑی مسجد تے اذان دی آواز آ رہی نا, جب تک اذان دی آواز آندی رہے گی تو ہارے ہی رہے گا تے حسین جتے ہی رہے گا. آ جڑی مسجد چو 5 ویلے دی اذان دی آواز آندی ہے نا, یہ صرف نماز دا بلاوا ہی نہیں, اے حسین دی فتح دا نقارہ بھی ہے. یزید دے نقارے اسے دن بند ہو گئے, حسین دے نقارے اج بھی وجدے ہیں. اے اذان دا طریقے یزید ہار گیا تے حسین جت گیا. لٹیا پٹیا قافلہ جدو مدینے آیا نا, او زین العابدین پھر جنہیں ساری زندگی مدینے دے باہر ایک مکان چ گزاری. میں او اکھاں نال مکان ویکھ کے آیا جڑا کربلا دے بعد امام زین العابدین نے مدینے آ کے بنایا. ساری زندگی امام عالی مقام دے پتر امام زین العابدین نے ٹھنڈا پانی نہیں پیتے. کسے پوچھنا پانی کیوں نہیں پیندے ٹھنڈا؟ فرمانا پانی سامنے آندا ابو یاد آ جاندے. امام قاسم دی امی حضرت ام فروا ساری زندگی کسے درخت دے سائے تھلے نہیں بیٹھی. مدینے دی عورتاں کے عرض کرنی سیدہ چھاویں کیوں نہیں بیندیاں, دھوپے کیوں بیٹھ دیو؟ فرما دیاں چھاں ویکھ کے قاسم یاد ہوندا ہے, او دھوپے شہید ہویا سی. کربلا دے بعد انہاں کربلا تو جڑے بچ کے آئے انہاں ٹھنڈا پانی نہیں پیتا, ماواں کدے چھاویں نہیں بیٹھی. امام زین العابدین رضی اللہ تعالی عنہ دے ایک دن دروازہ کھڑکے آتے, آپ نے پوچھا کون؟ انہیں کہا سرکار میں نے فلانی چیز چاہی دی. آپ نے فرمایا اندر آ. او بندہ اندر آیا, آپ نے دی طلب پوری کی تھی اور ٹر پیا. دروازے چ گیا تے کہنے لگا زین العابدین میں نے پہچانے ہیں کون آ؟ فرمایا جدو پہلے دن آیا سا متی نو اودو پہچان گیا سا تو کون ہے؟ کہنے لگا دسو کون آ؟ فرمایا جدو کربلا چ میرے ابو حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن, ایک گھوڑے تے تو بیٹھا سا, تو یزید دا فوجی سا. وہ کہنے لگا حضور تو انہوں پتہ ہے میں تو اڈے دا قاتل ہاں, تے پر میں تو اڈے بوئے جدو آیا تو ساتھ میں نے خالی کدے بھیجیا ہی نہیں. سنو کربلا والے دا پیغام. آپ نے فرمایا کربلا چاسی تیرے پرونے ساں, جو تو سکھیا تو کیتا سی. مدینے تو ساڈا پرونا جو اساں سکھیا محمد تو سی ہوئی کری. یہ ہو زین العابدین. ایک او بھی بیلا آیا امام زین العابدین تے خلیفہ عبد الملک بن مروان نے حضرت امام زین العابدین کو کسی وجہ تو قیدی بنا لیا. پھر آپ نے ایک باری بیڑیاں تے ہتھ کڑیاں پہنائیاں تے جیل چ بند کیتا. جیل چ امام زہری امام زین العابدین دا شاگرد بھی سی. میں کتاب پڑھیا کہ امام زین العابدین تے امام زہری ایک دن پیدا ہوئے سن, عمر چ کٹھے سن. امام زہری دے مرشد سن امام زین العابدین تے آپ دا شاگرد بھی سی. انہیں بیڑیاں ویکھیاں نا تے کہنے لگا سیدو کدو تک بیڑیاں پاؤ گے, او سیدو کدو تک ظلم برداشت کرو گے؟ آپ نے اس طرح کر کے بیڑیاں وال ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں. امام زہری حیران ہو کے تے عرض کیتی لاجپال ایتھے تے بیڑیاں توڑ دیاں ایک سیکنڈ نہیں جے لگایا. اوتھے بیڑیاں پا کے کربلا تو کوفے آئے تے کوفے تو پا کے دمشق ملک شام تک گئے, اوتھے کیوں نہیں سن توڑیاں؟ آخری جملہ سنو تے قربان ہو جاؤ زین العابدین تو. امام زین العابدین نے فرمایا زہری ایتھے تیری میری گل ہے, او دی میری گل سن. فرمایا زہری ایتھے تیری میری گل ہو رہی, اوتھے او دی تے میری گل ہو رہی سی. خلیفہ ولید بن عبد الملک نے امام زین العابدین کو زہر دے کے شہید کر دیتا. گرامی قدر حضرات, امام زین العابدین نے پھر ساری زندگی واقع کربلا دے بعد رو رو کے گزاری.
امام علی مقام نو یاد کر کے روندے سن 15 صدیاں دے بعد اسی واقعہ کربلا سنانے توڑیاں چیخاں نکل جاندیاں نے تے جدو زین العابدین سنا دیو اس ویلے مدینے والے دا کی حال ہوندا ہوگا گرامی قدر حضرات اللہ دی بارگاہ چ دعائے میری توڑی اللہ حاضری قبول فرمائے ہانڈو گجرا دے تمام